صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم. اما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. في جنات يتساءلون عن المجرمين ما سلككم في سقر قالوا لم نك من المصلين ولم نك نطعم المسكين وكنا نخوض مع الخائضين وكنا نكذب بيوم الدين حتى أتانا اليقين فما تنفعهم شفاعة الشافعين. جنتی نواب جنت دے اندر ایک دوسرے کو پوچھن گے فلاں فلاں بندے تھے نہیں آئے تو پتہ لگے گا وہ جہنم دے اندر قابو آئے پے نہیں. تے پھر جہنمیاں کو جنتی پوچھن گے ما سلککم فی سقر. اللہ پاک نے سانو تے بڑیاں ایشاں دتیاں نے تانوں جہنم وچ کیڑی چیز لے کے آئیے. تے جہنمی خود بول کے کہن گے لم نکو من المصلین. ساڈا پہلا جرم تے وے اسی کدی نماز نہیں سی پڑھی. دوسرا جرم ہے وے کدی کسے غریب مسکین نو کھانا نہیں سی کھلایا. تیسرا جرم ہے کہ تسی اللہ والے دی عزت کردے سی اسی مذاق کردے سی. تے چوتھا جرم ہے کہ اسی قیامت نو نہیں سی مندے. بڑے بڑے لوگ اللہ دے دربار چ سفارشاں کرن گے پر جنہاں وچ چار کمزوریاں ہویاں اللہ پاک فرماندے نے میں انہاں دے حق کسے دی سفارش مننی کوئی نہیں. ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے بے شمار ان گنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے
دوستو بزرگو اج دا دوسرا جمعہ 2005 دا اے اندر قرآن کریم سورہ مدثر 29 پارے وچوں چند آیتاں پڑھیاں نے. اللہ مالک اگے دعا ہے اللہ صحیح بیان کرنے دی توفیق عطا فرمائے اور مینو اور تسانو سبنا نو مولا کریم عمل دی توفیق عطا فرمائے. دوستو درد دل نال اللہ پاک کے دعا کرو اللہ پاک نظر بد کو محفوظ فرمائے اور اپنی حفاظت کے اندر رکھے. میں دوستاں اگے ماواں بھیناں اگے درخواست کراں گا ذرا اپنے ارد گرد خیال نال دھیان نال چیزاں دیکھ کے بیٹھن. اللہ پاک اپنی حفاظت کے اندر رکھے اور اللہ پاک نظر بد کو محفوظ فرمائے. اور جڑے تسی اینی کثیر تعداد دے نال میرے اللہ دی توفیق نال تشریف لے آئے ہوں میں اللہ کے دعا گو ہاں اللہ اے جن میرے ویر میرے بزرگ میری ماواں بہناں اللہ سونے اس مرکز دے اندر تشریف لے آئے نے مولا سبنا دانا قبول فرما لین. اللہ اے تیرے کو جو منگتے نے عطا فرما دے. اللہ جڑے بیمار نے تو صحت دے دے. اللہ جنہ کو اولاد نہیں نیک اولاد عطا فرما دے. مولا کریم جنہوں صحیح رشتے نہیں ملتے اللہ انہوں دی خواہش دے مطابق تو نیک رشتے عطا فرما دے. اللہ اے سبنا دیا نیک خواہشاں پوریاں فرما دے. اللہ تیرے کے کوئی مشکل نہیں تو جو چاہے کر سکنا ہے. تسی اس مقام پہ مینوں پتہ ہے اس واسطے تشریف لے آئے ہو. نمازاں اس واسطے اسی پڑھنے ہیں کہ اللہ پاک کو جنت لیڑی. روزے اس واسطے رکھنے ہیں اللہ کو جنت لینی. قرآن اس واسطے پڑھنے ہیں اللہ پاک کو اسا جنت لینی ہے. محنت دین واسطے دن رات اس واسطے کرنے ہیں کہ مولا کو اسی جنت لینی ہے. اور انشاءاللہ اللہ دا وعدہ ہے اللہ ضرور تمہیں جنت عطا فرمائے گا. آج جویں تسی ایتھے بیٹھے ہونے ایتھے جنگل چلا نے منگل لایا آ دیکھو نا اسی کوئی ایڈا صحیح انتظام تے نہیں کر سکتے لیکن اپنی کوشش دے مطابق کرنے ہیں. اب پرالی تے تسی بیٹھے ہو اللہ جانتے ہیں. مینو امید ہے کہ انشاءاللہ الرحمن اج دا تہاڈا ایتھے بیٹھنا اللہ ضرور قبول فرما کے جنت دی زمین کستوری تے بہن دا اللہ موقع نصیب فرمان گے. کہ جنت میں تو جانے ہی جانا ہے نا انشاءاللہ. تیار ہونا سارے آئے میں نہیں جانا جنہیں بیٹھے نے. سبحان اللہ جدو جنت جیسا جانا ہے نا بابا جی آدم نبی دا قد لے کے جانا ہے. بابا جی آدم علیہ السلام دا حضرت آدم نبی دا قد 90 فٹ قد لے کے حضرت عیسیٰ علیہ السلام دی جینول جوانی لے کے حضرت یوسف علیہ السلام دا حسن لے کے حضرت داؤد علیہ السلام دی میٹھی زبان لے کے یعنی کہ بولی لے کے داؤد نبی دی میٹھی زبان لے کے اور جگاں دے پیر دا اخلاق لے کے عربی زبان لے کے اسی انشاءاللہ جنت جانا ہے. تے جنت تو پھر بہار ہی بڑی ہوئے گی نا. قرآن نے جنت دیا صفتاں بڑے مقام تے بیان فرمائی ہیں. اللہ پاک فرماندے نے یطوف علیہم ولدان مخلدون اذا رأیتہم حسبتہم لؤلؤا منثورا واذا رأیت ثم رأیت نعیما وملکا کبیرا علیہم ثیاب سندس خضر واستبرق وحلوا اساور من فضة وحلوا اساور من فضة. اللہ پاک فرماندے نے جنتی نواب جدو جنت دے اندر جان گے اللہ پاک نے کئی بندیاں دے
جڑے 14ویں رات دے چن نالوں بھی سونے کرتے ہیں انہاں نے ریشمی لباس پہنے ہوئے ہون گے ہتھاں وچ سونے دے کنگن پائے ہون گے سراں دے اوتے نورانی سنہری تاج رکھے ہوئے ہون گے جتے جناب موتیاں ورگے گلمان دودھ دے پیالے لے کے کھڑے ہون گے کتے شرابن طہورا دے پیالے لے کے کھڑے ہون گے کتے شہد خالص دیاں نہراں پیاں وگدیاں نے دودھ دے دریا پہ وگدے نے نام اللہ اکبر اللہ ایک ایک جنتی واسطے اللہ پاک نے 80 ہزار نوکر جنت دے اندر تیار کیتے نے نام کوٹھیاں جڑیاں نے انہاں دا حساب کوئی نہیں جڑے درخت نے جنت دے اندر انہاں دے مڈ سونے دے نے نام اللہ اکبر اللہ کوئی جنتی نواب شراب پی رہا ہے پر جڑا دنیا تے شراب پیندا ہے انہوں جنت دی شراب کوئی نہیں لبنی کوئی دودھ پی رہا ہے کوئی خالص شہد پی رہا ہے کوئی پانی پی رہا ہے اللہ اکبر اللہ سونے تے چاندی دیاں برتناں دے اندر یہ جناب کھا پی رہے ہیں کتے بٹیرے بھنے ہوئے کھا رہے ہیں کتے روسٹ کیتے ہوئے مرغے کتے بکرے جناب روسٹ کیتے ہوئے جنت دے اندر اللہ پاک نے ہر وہ نعمت دینی ہے جڑی اکھ نے ویکھی کوئی نہیں تے عقل چ سما نہیں سکتی بڑی بہار لگی ہوئی ہوئے گی اس بہار دے اندر دنیا یاد آ جائے گی الہ آباد یاد آ جائے گا پاکستان یاد آ جائے گا جنتی نوابانو اللہ اکبر اللہ میں آج ہی کتاب دے اندر پڑھ رہا سی جانوی بھی بہ کے سوچن گے ایتھے ساڈے فلانے بندے کوئی نہیں آئے فرشتے انہاں کولوں پوچھن گے تواڈے رشتے دار کتھے نے جانوی کہن گے وہ جنت ایسا پہ کردے نے انہاں نوں ذرا بلاؤ نا 40 سال تک اپنے ایک رشتے دار دا نام لے کے آوازاں پکارن گے پر آواز سنی کوئی نہیں جائے گی ادھر جنتی نواب جنت دے اندر بیٹھے بیٹھے گلاں کرن گے ایک دوسرے کو پوچھن گے فلانا ایتھے نظر نہیں آیا فلانا ایتھے نظر نہیں آیا کوئی کہے گا میرا باپ نہیں دسدا پیا کوئی کہے گا میری ماں ایتھے کوئی نہیں دسدی پئی کوئی کہے گا فلانا رشتے دار ایتھے کوئی نہیں آیا اللہ اکبر اللہ قرآن اللہ فرماندے نے فی جنات یتسالون ایک دوجے کو پوچھیں گے فلانا کتھے فلانا کتھے وہ کہے گا میں بھی تا پوری جنت ویکھیا مینوں کوئی نہیں نظر آیا اللہ اکبر اللہ پھر اللہ دے دربار چ جنتی نواب سوال کرن گے مولا ساڈے رشتے دار ساڈے عزیز و اقارب ساڈا ایم ایل اے ساڈا ایم پی اے ساڈا ممبر تھانے دار ساڈا فلانا پیر تے فلانا مولوی ایتھے کوئی نہیں آئے اللہ پاک فرمان گے جنتیوں او جہنم وچ سڑے پہ سردے پینے یا اللہ پھر ساڈی ملاقات انہاں نال کرا دینا اللہ پاک جنتی نواباں نوں فرمان گے ایتھے بیٹھے آوازاں دیو میں تہاڈیاں آوازاں اوتھے پہنچا دیاں گا جنتی آوازاں دیں گے اوے فلانیاں کتھے وے فلانیاں کتھے وے اے اپنے رشتے داراں دیاں آوازاں سیان لین گے اللہ اکبر اللہ جنتی پوچھیں گے ما سالککم فی سقر ساڈی تے ہر خواہش پوری پئی ہوندی ہے ایک ایک میوے وچوں 70 لذتاں پیاں دیاں نے اج انہاں غریباں نوں ایتھے نہیں نا سیب لب دے رب دی قسم جنت چ وادو نے ایتھے کوئی غریب کھا سکدا سیب انار اور روزہ چھڈن لئی کھجور لو تے 70 روپے کلو
جنتی نواب کہن گے سانو تے بڑیاں بہاراں لگیاں نے ما سالککم فی سقر تسی یہ دسو تسی جہنم وچ کیوں گئے تواڈے تے کیس کی بنے نے دفعہ کی لگیاں نے قرآن کہندا ہے جہنمی خود کہن گے پہلا ساڈے تے جڑا پہلا کیس بنیا پہلی دفعہ جڑی لگی ہے سن لو کیڑی ہے اللہ فرماندے نے جہنمی خود کہن گے لم نکو من المصلین تسی پکے نمازی اسی پکے بے نماز تسی نمازی تے اسی بے نماز بس میں اج نہ اس چیز تے تواڈے گل کری چانک کیسٹاں والے میرے مگر بڑی دیر تے پے سی جی بڑا چر ہو گیا بے نماز دے بارے تسی جمعہ پڑھایا سی اج ظفر انہاں تے بڑا ہی زور لاندا سی آندا ہن بے نماز دے متعلق جمعہ پڑھاؤ میں انشاءاللہ دساں گا نمازی دی شان کی ہے بے نماز دا انجام کی ہے اللہ تمہیں سارا نمازی بنائے جڑیاں پہلا کتاباں آئیاں نے نا انہاں جو پتہ لکھیا کہ پہلیاں کتاباں چ لکھیا ہے آخری نبی دے جڑے امتی ہون گے انہاں دیاں راتاں مسلیاں تے گزردیاں نے تے دن گھوڑیاں دیاں پٹھاں تے رات نو تہجداں پڑھدے نے فرضی نماز دی گل لکھ رات نو تہجداں پڑھتے ہیں تے دنے گھوڑیاں تے ٹریننگاں کرتے ہیں میرے تیرے پیرو مرشد دا صحابی میں اج مسلم شریف چ پڑھ رہا سی نا میرے نبی دا صحابی حضرت ربی رضی اللہ تعالی عنہ میرے نبی دا چوکیدار بن کے بیٹھا رہندا ہے حضور دے دروازے تے بیٹھا رہندا ہے دنے بھی خدمتاں کردا ہے رات بھی خدمتاں کردا ہے آپ فرماندے نے ربی یار شادی کیوں نہیں کروانا ہے ربی کہندے نے سونیا جے شادی کروا لی بیوی بچیاں چ پھس جاواں گا میں چاہنا ہر ویلے تانوں ویندا ہی رہواں نا ایک دن میرے نبی اینے خوش ہوئے آپ فرماندے نے اے میرا ربی سلما شیطان منگ لے اج جو منگے گا رب کولوں لے دیاں گا منگ کی منگنا حضرت ربی کہندے نے سونیا مینوں تھوڑا جنہ سوچ لین دیو نا حضرت ربی سوچ کے آندے نے ادھروں میرے نبی فرماندے نے سلما شیطان منگ کی منگنا ادھروں بھی سوچ رہے ہیں میں کی منگا جو اولاد منگا تے میرے نبی دا 18 مہینیاں دا ابراہیم گود خالی کر گیا تے جے رزق منگا تے میرے نبی دے چولیاں چ 40 دن اگ نہیں بلدی ادھروں آپ فرماندے سلما شیطان منگ کی منگنا حضرت ربیاں دے نے اسالو کا مرافقتک فی الجنہ محبوبہ جے رب کو لے کے دین دے تے جنت اپنا گوانڈ لے دیو یہ پتہ کی کہہ رہا ہوئے گا آندا دل نبی دے پیار کولوں رجدائی نہیں دل نبی دے نظارے کولوں رجدائی نہیں او مینوں ایو جہا سونا ہور لبدائی نہیں کیا جی تانوں لبدا ہے دل نبی دے نظارے کولوں رجدائی نہیں سانو ایو جہا سونا اور لبدائی نہیں سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگدائی نہیں آپ فرماندے میرا ربی گل تے بڑی وڈی ایک کم تو کر گوانڈ میں لے دیاں گا آندا سونیا کی کراں آپ فرماندے آئنی علی نفسے کا بے کثرت السجود اور بے کثرت النوافل اے میرا ربی بہتے نفل تو پڑھیا کر بہتے رب نوں لمے لمے سجدے تو کریا کر گوانڈ میں لے دیاں گا معلوم ہوندا ویراں گل نمازاں نال بننی ہوں گل سجدیاں نال بننی ہوں تو فرضی دی پرواہ نہیں کرنا ہے آ 4 دن فصلی بٹیرا بن کے مسیح
تے آ جانا ہے، پھر مسجد نو 11 مہینے کنڈ کر دینا ہے، اور فصلی بٹیرا نہ بن، اللہ دا بندہ بن جا۔ اللہ اکبر اللہ۔ میں دسنا چاہتا سی پہلیاں امتاں دیا نشانیاں نے، انہاں دیا راتاں گزردیاں سی تے مسلیاں تے گزردیاں سی۔ دنیا دی سپر طاقت رومی، دوسری سپر طاقت ایرانی، کیسر و کسرا دو حکمران نے دنیا دی سپر طاقت، جی روس تے امریکہ بےمان نے، جی روس نو اللہ نے سلیل کیتا ہے ایویں امریکہ نو بھی رب سلیل کرے گا، انشاءاللہ سلیل کرے گا۔ ایویں دو دنیا دیا سپر طاقتاں رومی تے ایرانی تے دو صوبے عرباں دے، ایک دا نام یمن ہے، ایک دا نام شام ہے، ایک اونا دے قبضے چے ایک اونا دے قبضے چے۔ صحابہ تے اے بھی دور آیا، اللہ پاک نے اپنے محبوب نالے وعدے کیتے سی، سونیا ورفعنا لک ذکرک، محبوبہ میں پوری دنیا تے تیرے نام دے جھنڈے لا دینے نے، محبوبہ پوری دنیا تے تیرے نام دے چرچے کر دینے نے، نام وہ بھی ویلے آئے۔ اللہ اکبر اللہ۔ حضرت حشام بن عمر، حضرت حشام بن عمر رضی اللہ تعالی عنہ اونٹنی تے بیٹھے نے، ڈاچی تے بیٹھے نے، ایک بندہ اور ایک ڈاچی تے بیٹھ کے یمن دے صوبے دے اندر چلے گئے نا، جڑا کہ ہرکل اے جناب رومیاں دے قبضے دے اندر ہے، انہاں والوں یمن دا گورنر ہے، ایک ڈاچیاں تے بیٹھے ہوئے، کپڑے میلے نے، پرانے نے، پسینہ لے لے کے کپڑے خراب ہوئے نے نام۔ اللہ اکبر اللہ۔ کتھے گئے؟ گورنر ہاؤس دے اندر گئے، پولیس والے نے روک لیا، اور تسی کون ہو؟ عربی ہو بدوی ہو کون ہو؟ یہ کہندے اسی گورنر نو ملنا چاہنے ہاں، اسی تواڈے گورنر نو ملنا چاہنے ہاں۔ اے پولیس والے کہندے نے تسی کیویں مل سکدے جے؟ تہاڈا تے لباس ہی ملنے والا نہیں، کیوں جی اسی گورنر نو ملنا ہوئے تو مل سکنے ہاں؟ نہیں مل سکتے۔ وزیر اعلیٰ نو کسی ملنا ہوئے تو مل سکتا؟ مشرف کی گل ہی پرا ہے نا، وہ تو کوئی مل ہی نہیں سکتا، داڑھی والا ویک کے جی ڈر آ جاتا۔ اللہ اور گورنر نو ملنا اوکھا ہے، ناظم جدو ناظم نہ ہوئے ملنا سوکھا ہے، ناظم ہو جائے تو بھی ملنا اوکھا ہے۔ کہاں یہ بھی ہے نا، یہ آدھے نے اسی گورنر نو ملنا ہے، وہ آدھے نے دماغ تواڈے صحیح نے، تواڈے میلے کچالے کپڑے اونٹڑیاں تے سوار ہو کے آ جے، تسی گورنر نو کیویں مل سکدے جے؟ حضرت حشام بن عمر فرماندے نے پولیس والوں کہندے نے جاؤ اپنے گورنر نو جا کے کہہ دیو مدینیوں دو بندے آئے نے۔ کتھوں آئے نے؟ مدینیوں۔ اللہ مدینہ وکھا دے، اللہ مکہ وکھا دے۔ آ سن لیا جو مدینے دا روب، پولیس والے جان نہیں دیں کہ سیکورٹی بڑی سخت ہے، انہوں نے میلے کچالے کپڑے سفر دے کٹے پہ پہ کے پورا گندا وال، یہ آدھے نے تسی گورنر نو مل نہیں سکتے۔ حضرت حشام بن عمر آدھے نے جاؤ اپنے گورنر نو جا کے کہہ دیو دو مدینیوں بندے آئے نے تینوں ملنا چاہتے ہیں۔ اللہ ذو جلال دی قسمیں تاریخ دیا کتاباں تے لکھے ہیں جدو مدینے دا نام آیا تے گورنر تے رو پہ گیا۔ مکے مدینے دا نام سن کے
غیر مسلمان تے رو پی جاتا سی، کہندا انہوں آن دیو نا، اگے انہوں آن دیو، ملن دیو۔ اللہ اکبر اللہ۔ پولیس والے کہندے نے اجازت تانوں مل گئی ہے، ملن دی اجازت مل گئی ہے، پر سواریاں ایتھے بن دیو، تلواراں ایتھے رکھ دیو، تانوں اسی گورنر ملا دینے ہاں۔ حضرت شام بن عمر آندے نے اساں ایویں نہیں جانا، اسی تواڈے گورنر ہاؤس اونٹنیاں تے چڑھ کے تے تلواراں پھڑ کے جانا ہے۔ اے مسلمان، ایدا دبدبا تے روب تیرا پولیس والا کہہ جی تے ساڈے گورنر ہاؤس دی توہین ہے، تسی اونٹنیاں تے چڑھ کے جاؤ، تلواراں پھڑ کے جاؤ، اسلحہ لے کے جاؤ۔ حضرت حشام فرماندے نے اساں اونٹنیاں تو بغیر جانا ہی نہیں، اسی جانا ہی اونٹنیاں تے، اچھا چلے جاؤ۔ اونٹنیاں لے جا کے نا وہ جڑے پلاٹ بنے سن نا گھاہ دے کہ گراسی پلاٹ آتے ہیں، یعنی کہ جڑے گھاہ دے لوگوں نے اپنے گورنر ہاؤس کے اندر یا گھراں دے اندر حویلیاں اندر وہ تلا لایا ہوتا ہے نا، حضرت حشام نے جا کے اپنی اونٹنیاں اتنے بن دیتی ہے، تلوار پڑی انج کر کے نا کلین پیچھے ہے، تلوار انج کر کے زمین تے لاندے گورنر ہاؤس جا رہے ہیں، تے اے دی تلوار دی جی نوک ہے نا وہ کلین کٹتی ہوئی جا رہی۔ یہ کون ہے؟ محمد دا سپاہی صلی اللہ علیہ وسلم۔ اللہ ساڈے مسلمانوں کی جتیاں لوا کے ویکھدے نے، میرے جتی چ بمب نہ لکایا۔ گورنر ہاؤس دے اندر چلے گئے، وہ دی بیٹھک دے اندر چلے گئے حشام بن عمر، تے جا کے کی ویکھدے نے گورنر نو جا کے مصافحہ نہیں کیتا، کیونکہ غیر مسلم سی نا، سلام نہیں بلایا، مصافحہ نہیں کیتا، جا کے انج کر کے جڑے صوفے لگے سن، گورنر بیٹھا ہے سامنے، جا کے حشام بن عمر بیٹھ گئے رضی اللہ تعالی، کوئی گل بات نہیں کیتی۔ گورنر آخر مجبور ہو کے بولیا، کہندا ہے ہاں جی تسی کون ہو، کتھوں آئے ہو؟ اللہ اکبر اللہ۔ حضرت حشام بن عمر فرماندے نے اسی مدینے آئے ہاں، اسی محمد دے سپاہی ہاں صلی اللہ علیہ وسلم۔ حضرت حشام ویکھدے نے اس گورنر دا لباس بھی کالا ہے، یہ لباس بھی کالا ہے، جڑے نے پردے لٹکائے نے اپنے کمرے دے اندر وہ بھی کالے نے۔ حشام فرماندے نے اوے گورنر صاحب تو لباس کالا کیوں پہنے ہے، تیرے پردے کالے کیوں نے، یہ تے کپڑے سوگ دے کپڑے نے، تو یہ کپڑے کیوں پہنے نے؟ گورنر کہندا ہے حشام سن لے، ساڈا کچھ علاقہ تواڈے مسلمانوں نے قبضہ کر لیا، ساڈے کچھ علاقے تے تساں مسلمانوں نے قبضہ کر لیا، میں اے لباس اے سوگ دا لباس تاں پہنے ہوئے تے میں ادوں تک اے لباس چھوڑنا نہیں جدوں تک مسلمانوں کو اپنا علاقہ نہ خالی کروا لیا۔ حضرت حشام فرماندے نے اوے گورنر اس نال گل کر، تو کہنا کچھ علاقہ مسلمانوں نے قبضہ کر لیا، سن لے ایک ویلا آن والا ہی ساڈے نبی نے سانو دسیا جتھے تو بیٹھا ہے تے قبضے اساں کرنے نہیں، اتنے اساں قبضے کرنے نہیں۔ گورنر تمہیں پتا پڑھیا لکھا ہی ہوتا ہے، انہیں آخیا وہ تسی نہیں جنہیں اتنے قبضے کرنے نہیں، وہ نہیں تسی۔ حشام فرماندے نے وہ کون نے؟ کہندا میں پہلیاں کتاباں چ پڑھیا ہے جنہاں نے اتنے ساڈے تے حکومتاں کرنیاں نے، انہاں دیاں راتاں مسلیاں تے گزردیاں نے تے دن گھوڑیاں دیاں پٹھاں تے، وہ رات نو تہجداں پڑھتے ہیں، دن گھوڑیاں تے بہ کے ٹرین کرتے ہیں۔ حشام فرماندے نے اوے گورنر وہ اسی ساڈیاں راتاں رات نو مسلیاں تے گزردیاں نے، دن گھوڑیاں دیاں پٹھاں تے گزرتے ہیں۔ او ویر تمہیں کدی ادھی رات نو اٹھ کے رب نال دو چار گلاں کر لیا کرنا، اللہ دا قرآن پڑھ لیا کر، تہجد پڑھ لیا کرنا۔ سید میر آندے نے فرماندے نے او واہ واہ لذتی
رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی انج فرماندے نے او چھڈ منجی نیند نہ پیاری کر اٹھ سجا تے اسواری کر وچ سجدے دے رو رو زاری کر او دا رو رو تخت ہلا دے تو سائیں وحدت ناد بجا دے تو دل قدسیاں دے طرفا دے تو جڑا رب دے ذکروں کوڑائے پاویں ٹڈ وڈا رنگ گورائے اونوں سمجھی او گند دا بورائے ویکھ چہرہ نہ دل پرما دے تو او اس جوگی نے نت نت آنا نہیں زندگی کا کی پتہ ہے اللہ جانتا میں ممبر رسول سے بیٹھا ایدو ادھا گھنٹہ پہلے نہ خطبہ شروع کرن تو ادھا گھنٹہ پہلا میری اینی طبیعت خراب سی میں نے معلوم ہو رہا سی بس آخری ویلا دعا کرو اللہ صحت عطا فرمائے اور ویرو زندگی کا کوئی پتہ نہیں وہ جڑے لکھاں بندے پتھر تھلے دبے گئے دریا چڑ گئے اور جناب لکھاں بندے ہزاراں بندے ملین میٹ ہو گئے انہوں نے پتہ سی سارے لینج ہونا ہے اور جو میں ایک گلو حیران زلزلہ آیا ہے تباہیاں لے گئی نے کیا بندے نے ٹی وی وی سی آر ویکھن تو توبہ کر لی بے حیاواں نے حیا پیدا کیتا بے نماز نمازی بن گئے جڑے لوگوں لٹتے سن انہاں توبہ کر لی وہ اللہ پاک نے پہلا زلزلہ لیا تباہیاں مچیاں نے میں اخبار چ پڑھیا اتوں رب نے گڑا برسایا ہے یہ کیوں کیتا ہے ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس اللہ فرماندے نے یہ جو کچھ ہو رہا ہے تیرے ہاتھاں دی کمائی ہو رہی ہے تیرے گناہاں دی شامتاں پی رہی نے اور ڈر جا ویرا اللہ کولوں اللہ پاک دیاں طاقتاں بنیاں اونے انج کر کے ماڑا جا زمین ہلایا ہے اج اخبار چ لکھیا سی اجے تک اوتھے امدادی ٹیماں نہیں پہنچ سکیاں ملیاں میٹ پنڈاں دے پنڈ ملیاں میٹ ہو گئے نام او اس جوگی نے نت نت آنا نہیں تیری گلی وچ ناد بجانا نہیں تد سننا ایسا سنانا نہیں اتے سندا جائی جدا دے تو گورنر کہندا ہے میں تے پہلیاں کتاباں چ پڑھیا سی او بندے جڑے اتنے حکومتاں کرن گے انہاں دیاں راتاں مصلیاں تے گزردیاں نے نام دن گھوڑیاں دیاں پیٹھاں تے گزرتے ہیں اللہ اکبر اللہ شام بن عمر فرماندے نے او اسیاں تاریخ والا لکھدا پہلا تے انہیں لباس کالا پایا سی پھر منہ بھی کالا ہو گیا اللہ دو نال جرنیل بھیجے جرنیل کہنا جاؤ بادشاہ دے دربار چلا جاؤ جڑے سپاہی پہلا اندر داخل نہیں سی ہون دے رہے انہوں نے دو جرنیل بھیجے نال بڑے پروٹوکول دے نال بڑی عزت نال بادشاہ دے دربار چ پہنچے نا شاہ ہرقل دے دربار چ حضرت ہشام بن عمر میرے میں کہ ذرا میں اپنا اسلحہ پہ چیک کرنا نا اسلحہ کی سی سن لو پڑھن لا الہ الا اللہ واللہ اکبر اے مسلمان دا اسلحہ لا الہ الا اللہ واللہ اکبر ہشام بن عمر نے جدو اللہ دا نام لیا نام اپنا اسلحہ چیک کیتا تے کسرا دے محلہ چ زلزلہ طاری ہو گیا وہ دوڑ کے آئے کہنے ہونا پڑے جی یہ کلمہ ہونا پڑے جی سارے محلے ہل گئے تے نال پتہ
کی کہندے پوچھتے ہیں کیا جب تسی اپنے مدینے یہ کلمہ پڑھتے ہو ادو بھی ایویں زلزلہ پیدا ہوتا ہے؟ کہنا نہیں، یہ تو دشمن کے محلہ زلزلہ پیدا کر دینا ہے۔ دعا کرو اللہ سانو اوہو جہ مسلمان بنا لے۔ ویر تیری نشانیاں ایسن تہجد گزار 5 وقت کا نمازی کہ جڑے بندے نمازاں نہیں پڑھتے جہنم میں خود کہہ رہے ہیں لم نکو من المصلین، تسی پکے نمازی اسی پکے بے نماز، جے نمازی بن جائے گا تو کی ملے گا؟ سن میرے آقا دا فرمان، اللہ دے پاک پیغمبر کی فرمان دے سن لے ذرا، من حافظ علی الصلوات، من حافظ علی الصلاۃ اکرمہ اللہ بخمس خصال، جڑا بندہ 5 نمازاں پڑھتا ہے، جڑا بندہ 5 نمازاں پڑھتا ہے اللہ انہوں کی عزت دیندے نے، اللہ پاک انہوں کی شانہ دیندے نے۔ آپ فرماندے اللہ انہوں 5 شانہ دیندے نے، کیڑیاں کیڑیاں سن ذرا دھیان نال۔ آپ فرماندے نے یرفع عنہ ذی کل عیش، جڑا نمازی بندہ ہے اللہ دی دنیا دیاں تنگیاں دور کر دیندا ہے، نمازی دیاں تنگیاں دور۔ اللہ دے پیغمبر کی فرماندے نے او دے کولوں وَيَدْفَعُ عَنْهُ عَذَابَ الْقَبْرِ، اللہ پاک انہوں قبر دے عذاب کو بھی محفوظ فرما لیندے نے۔ اللہ پاک دے پیغمبر اور کی فرماندے نے؟ آپ فرماندے نے اللہ انہوں اعمال نامہ سجے ہاتھ میں دیں گے، تے اللہ پاک انہوں اور کی شان دیں گے، فرمایا یمر علی الصراط کالبرق، نمازی بندہ جدو پرسرات سے چڑھے گا ایویں لنگ جائے گا جنہیں بجلی دا چمکارا پیندا۔ پرسرات نہ سنیا ہے نا؟ 2 کے پرلے پاسے جنت ہے، 2 کے پرلے پاسے اتنے ایک اللہ نے پل پائی انہوں کہتے ہیں پرسرات۔ تو تسی مولویاں کو سنیا بال نالوں بریک تلوار نالوں تکھی 3000 سال دا پنڈ ہے۔ ایک مولوی کہہ رہا سی نا کہ پرسرات تو لگنا وال نالوں بریک تلوار نالوں تکھی، تو ایک جنگلی اٹھ کے کہنے لگا سیدھی آ کے جنت نوں راہ ہی کوئی نہیں ہے کہ یہ نبی پاک دا فرمان ہے، بڑی اوکھی کاٹی، بڑی اوکھی کاٹی۔ پہلے تو تسی مومن چلو گے نا اتنے اللہ کی بنے گا؟ سنت آنل فرماندے نے بعض مومن جد پل چڑسن، بعض مومن جد پل چڑسن دوزخ کیسی بھائی، جلدی لنگ جا جلدی لنگ جا، نور تیرے نے میری اگ بجھائی۔ سب تو سوکھے کہڑے لنگن گے وہ بھی رب دھیان نال سن لینا، جو ذکر الہی نال زبانہ، جو ذکر الہی نال زبانہ ایتھے رکھن جاری، وہ سب تو تیز پلوں لنگ جاسن نال اللہ دی یاری۔ دوزخ دے پرلے پاسے چلے جان گے، پرسرات تو لنگ جان گے، پرے جا کے مومن گلاں کریں گے، دنیا تے مسئلے سنیں دے سی، ایک پرسرات آنی ہے ایک دوزخ آنا ہے، پتہ نہیں وہ دوزخ کتنے رہ گیا بچ، اللہ پاک کو پوچھیں گے سونے ربا وہ دوزخ کتنے رہ گئی ہے؟ اللہ پاک فرمان گے او میرے مومن بندے ہو جدو تسی دوزخ تو لنگن لگے سی میں دوزخ نوں آکھیا ٹھنڈا ہو جا کتے میرے بندیاں نوں سیک نہ لگ جائے۔ آپ فرماندے نے نمازی بندے دیاں اللہ دنیا دیاں تنگیاں دور فرما دیندے نے، قبر دے عذاب کو محفوظ رہندا ہے، اعمال نامہ سجے ہاتھ وچ ملدا ہے، پرسرات تو سوکھا لنگ جائے گا۔ تے اگلی گل سن لے یدخل الجنت بغیر حساب، اللہ فرماندے نے میں بغیر حساب تو ہی نمازی نوں جنت دے چھڈاں گا۔ پڑھیا کر نماز جو بغیر حساب تو جنت جانا ہی تک
اللہ نمازی بنا لے. دیکھو داڑھی اپنے وقت پہ آ گئی. حج ادو فرض ہے تیرے کو روپیے نے, زکات تو فرض ہے تیرے کو پیسے ہیں, صدقہ خیرات تو ضروری ہے جب تیرے کو مال ہے تک, پر نماز تیری غریبی ہے تامی فرض ہے, امیری تامی فرض ہے. نماز تو معافی کوئی نہیں. وہ پاپی لوگ نے جہاں نے دلوں دیا نماز نے, دل دی نماز روٹی تو تیری دل دی نہیں, وہ تو 7 سال پرونچے کھا جانے تے نماز تیرے دل دی. سن لے ذرا دھیان دے نال, جڑا بندہ نمازاں نہیں پڑھدا, اللہ دے حکم نہیں منتا, نمازاں نہیں پڑھدا, اللہ پاک انہوں 15 سزاواں دیندے نے. نا 15 سزاواں, 5 سزاواں اللہ دنیا تے دیندے نے, 3 سزاواں اللہ پاک قبر تے دیندے نے, 3 سزاواں موت دے ویلے دیندے نے, 3 سزاواں جدوں قبراں چوں بندے نکلن گے بے نماز ادوں ملن گیاں. سن ذرا دھیان نال کیڑے کیڑے کیڑیاں کیڑیاں سزاواں ملدیاں نے. اللہ اکبر اللہ. جدوں بندہ نماز نہیں پڑھدا اونوں کی سزا ملدی ہے. اللہ دے پاک پیغمبر فرماندے نے او دی عمر دی برکت ختم کیتی جاندی ہے. اے دی تنزع البرکت من عمرہ, دی عمر دی برکت مک جاندی ہے. یہ بندہ پریشان ہی رہندا ہے, کاروبار بھی چلدا ہے, پر آندا مولوی جی برکتاں کوئی نہیں پیندیاں, اگے نو ہاتھ مارنے جاندا پیچھے ہوئے, اچھو آواز آندی پاپی آکھ برکتاں کیویں پین, نماز تے چھڈی پھرنا ہے, میرا حکم تے چھڈی پھرنا ہے, اساں تیری زندگی دیاں برکتاں ہی ختم کر دتیاں نے. یا اللہ اور کس آپ دیندے جے, آپ فرماندے نے نیکاں بندیاں والی وہ دی نشانی ختم کر دیتی جاندی ہے. اور کی ہے یا اللہ, اللہ فرماندے نے کسے نیکی دا انہوں ثواب ہی کوئی نہیں ملدا. بے نماز بندہ حجاں کیتی جا ثواب کوئی نہیں, روزے رکھی جا ثواب کوئی نہیں, قرآن پڑھی جا ثواب کوئی نہیں, بے نماز دی اللہ کوئی نیکی قبول ہی نہیں کردا. کئی منہ بن کے روزہ رکھ لیندے نے پر نماز نہیں پڑھتے. روزہ رکھیا نماز کوئی نہیں پڑھی, اتو آواز آندی ہے میری بھوک بھی نہیں کا دی لوڑ ہے, نماز نہ پڑھے گا روزہ میں کونیوں قبول کرنا. اللہ اکبر اللہ. اور کی ہوندا ہے بے نماز دی دعا بھی قبول نہیں ہوندی, بے نماز واسطے کسے دی دعا دا فائدہ بھی کوئی نہیں ہوندا. ایتھے کی مریا بھی بے نماز, جنہ نے جناب نہایا تو آیا وہ بھی بے نماز, جڑی دکان تو کفن آیا وہ بھی بے نماز, جنہیں کفن سیتا ہے وہ بھی بے نماز, جڑے موڈے دے رہے وہ بھی بے نماز, جنہ لادی لائن وہ بھی بے نماز, اتنے دعا منگن والی بھی بے نماز. بات تو کہہ دیا جی یہ واسطے قرآن خالی کرو, اور پاپیا پہلے آپ تے کرنا. تے 5 سزاواں دنیا تے ملدیاں نے نام. اللہ اکبر اللہ. نیک بندیاں دی دعا دا بھی اثر کوئی ہوندا, حالانکہ نیک بندے دعاواں کر گئے نام. حضرت ابراہیم علیہ السلام اللہ پاک نے 80 سالاں دے بعد پتر دتا. اللہ نے فرمایا میرے نبی ابراہیم انہاں نو جنگل بھی آباد چ چھڈیا, میں انہاں دے ذریعے ایک جنگل آباد کرنا ہے نام. بابا جی ابراہیم نبی علیہ السلام اپنی بیوی تے پتر نو جنگل چ لے جاندے نے نام. جبل کعبہ اللہ اکبر اللہ. آجی گئے عمرے والے گئے نام, جتنے سمزم دا کنواں ہے, ایک بڑا بڑا درخت سی اوتھے بٹھا دیندے نے, گودی چ اسماعیل پا دیندے نے, گل بات کرتے کوئی پچھا پرت پیندے نے. حافظ ابن حجر رحمت اللہ علیہ فتح الباری چ لکھدے نے حاجرہ بلاندی ہے بول دے نہیں, پیچھے دوڑ کے حاجرہ علیہ السلام نے انج کر کے ایک ہاتھ نال اسماعیل علیہ السلام نو گودی چک لیا, دوجے ہاتھ نال تو بردائے ہی بھج کے پچھو ابراہیم نبی دی چادر پکڑ لی نام. آندیاں نے اینا تذہبو وتترکونا فی ھذا الواد. حضرت جی آپ کتھے چلے جے نا جنگلاں چ سانو چھڈ کے تے کتھے چلے جے. غور کر ذرا غور.
آخر پتر ایک کوئی لب لب کے لیا جنہوں کو اولاد نہیں پوچھ انہوں کو ایک بندے کو اولاد نہیں سی حج کرن چلا گیا اتنے جا کے دعا کی تھی اللہ نے قبول فرما لی پتر رب نے دے دیتا کون بچہ نکا جا ہے نا عام بچوں کی عادت ہے ماپیا ایویں ستائی جانے نکے نکے بچوں کو کی پتا ہوتا ہے وہ ستاوے کرے وہ پیو نو پتا کی آ کے پتر تو ستان ہے تینوں توڑو منگ کے لیا توڑو اللہ یعنی کہ مکی کو جا کے منگ کے لیا اور جنہ کو اولاد نہیں پوچھو نہ کرو کیسی نعمت بابا جی نے منگ منگ کے لیا میں نہیں آخر قرآن کہندا ہے انج کر کے بابا جی نے منگ منگ کے لیا آندے نے رب حبلی من الصالحین اللہ جڑیاں بھیناں دیاں گوداں خالی نے اللہ ہریاں فرما دے اللہ انہاں بھیناں نو ویرے عطا فرما دے بابا جی آندے نے رب حبلی من الصالحین یا اللہ پتر بھی دے تے دے بھی نیک جدو مل گیا اللہ نے اتنے چھڈ کے چھڈ آئے حاجرہ کہندیاں نے ابراہیم کوئی غلطی ہوئی ہے سزا دینی چاہتے ہو کہ اللہ دا حکم ہے امرک اللہ بہذا اللہ دا حکم ہے مینوں کو سزا دینا چاہتے ہو آپ فرماندے نے امرانی ربی حاجرہ اے اللہ دیاں مرضیاں میرے نام حاجرہ بڑی حوصلے والی خاتون فرماندے نے جاؤ اور ویروں جتے پتراں والے ابوی کا میاں خلیل میں ہونی ملیا کہندا مولوی صاحب میرا بیٹا نہیں لبدا دعا کرو اللہ لب جائے اللہ جنہ دے پتر گواچے نے لبا دے بابا جی نے ہاتھ چک بخاری سے لکھا صحیح بخاری قرآن کہہ رہے ہیں بابا جی نے ہاتھ چک میں وہ جگہ ویچ کے جیسے بابا جی نے دعا منگی سی اللہ تمہیں بھی لے جائے اللہ جگہ تو دیکھنا آئی نے نا سبحان اللہ سبحان بابا جی نے جتنے کھلو کے دعا کی ہے نا کہ کی دعا کی تھی ربنا انی اسکنت من ذریتی ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل أفئدة من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات لعلهم یشکرون یا اللہ ویکھ لے میری بیوی بھی بیٹھی میرے پتر بھی بیٹھائی جنگلاں تے چھڈ چلے تیرے حرمت والے گھر دے کول دعا کی کیتی ہے او بابے او سن لو بڈھیو مائیو حاجنو سن لو بابا جی ابراہیم نبی کی فرما رہے ہیں ربنا لیقیموا الصلاۃ اللہ میری بیوی تے پتر نو نماز پڑھن دی توفیق دے اے اولاد لی دعا ہوں اپنے لی دعا سن لین کتے کہندے نے رب جعلنی مقیم الصلاۃ یا اللہ ابراہیم نبی دی دعا آپ فرماندے نے رب جعلنی مقیم الصلاۃ یا اللہ مینوں نمازی بنا لین ومن ذریتی اللہ میری اولاد نو بھی نمازی بنا لین ربنا وتقبل دعا اللہ میری دعا نو قبول کر لین ربنا اغفر لی والدیا اللہ مینوں بھی معاف کر دے میرے ماپیاں نو بھی معاف کر دے وللمؤمنین اللہ قیامت تک جن مومن والے نے سب نو معاف کر دے بابا ابراہیم پیغمبر جد الانبیاء کرنے دعا کرن دے اور تیرے لیے نبی دعا کرن تیرے لیے ولی دعا کرن پر نبی پاک فرماندے نے بے نماز نو کسی دی دعا دا فائدہ ہی نہیں ہوندا کہ جڑا موت دے ویلے سزا ملنی سن لے
آپ فرماندے نے یموت جائعن، بے نماز مرے گا تے بھوکا مرے گا، یموت عطشانن، بے نماز مرے گا تے تسا مرے گا، بھوک بھی بڑی لگی ہوئی ہوئے گی، پیاس بھی بڑی لگی ہوئی ہوئے گی، یموت ذلیلا، جدو مرے گا ذلیل ہو کے مرے گا، ذلت دی موت بے نماز مرے گا، ذلت دی موت، اللہ چنگی موت دے گی۔ تو نمازی کیوں فوت ہوئے گا؟ مرنا پہ آئیے نا، نمازی نے فرشتہ آگے کہے گا یا ایتھا النفس المطمئنہ، بڑے پیار دے نال بڑیاں محبتاں دے نال اسرائیل کے کہے گا آ دنیا جاگا خلل فساداں، کوئی فساد دی جگہ نہیں۔ سنیا جو نا کل پرسوں ڈاکو پہ انہیں 2 بندے مار چڑے روزیاں اچھی، فساد دی جگہ آ دنیا جاگا خلل فساداں تے تندو کار ہنیرا، نبی ولی اے تیرے آن کوئی سب کچھ کی تو نے ڈیرا، بے نماز مرن لگیا بھوکا مرے گا، پیاسا مرے گا، جناب ذلت دی موت مرے گا، جدو قبر چ جائے گا کی ہوئے گا؟ سن لے ذرا دھیان نال، یزیکو علیہ القبر، یہ دی قبر تنگ ہو جائے گی، قبر شکنجے چڑھائے گی، قبر کٹ لے گی۔ مولانا کہندے نے اوے قبر مروڑے جیویں کولو مروڑ دا، گنے دیاں ہڈیاں جیویں بیلنا تروڑ دا، سب کچھ پن دے پیچھے کچھ نہیں ہو چھوڑ دا، جے نہ بچاوے اللہ سائیں۔ اللہ اکبر، اللہ بے نماز دی قبر تنگ ہو جاندی ہے، اللہ اکبر، اللہ بے نماز دی قبر اگ دی بنا دیتی جاندی ہے، بے نماز تے گنجا سپ مقرر کر دیتا جاندہ ہے، جدے ایک ایک ڈنگ دی 40-40 سال زہر نہیں ہو مکدی۔ اللہ اکبر، اللہ قبر چو نکلے گا کی ہوئے گا؟ سن لے ذرا دھیان نال نام، اینو کی ہوئے گا؟ قبر چو نکل دے وقت کی ہوئے گا نام؟ اے جس لئے قبر چو نکلے گا اینو بڑیاں مصیبتاں پیاں ہون گیاں، بڑیاں مصیبتاں، بڑی لمبی تفصیل نہ دسنا پہنتا ہے نا بھی کی مصیبتاں، کئی پاپیاں نے ستے زمینہ ستے چکیاں ہوں گے۔ ایک کون نے جی قبضہ گروہ پہ قبضہ، لوگوں نے پلاٹاں کے قبضے کرنے والے، کئی پاگل لتاں اوتاں سر تھلے لکھی پاگل، ایک کون نے یہ سودی کاروبار کرنے والے، کئی دے منہ باندراں دے، ایک کون نے یہ چغل خور نے، کئی دے منہ سوراں دے، ایک کون نے قرآن دے منکر، بڑے سخت عذاب مبتلا نے۔ تے فرمایا سخت رب، ایک تے بڑیاں مصیبتاں چ پے ہون گے، ایک جناب انہاں تے اللہ بھی ناراض ہوئے گا، بے نماز تے اللہ بھی ناراض ہوئے گا، بے نماز جہنم دے اندر جائے گا۔ آدران قرآن سن لینا، اللہ اپنے قرآن کی فرماندے نے، اللہ فرماندے نے وجوہ یوم ذن نائمان سایہا راضیات فی جنت عالیہ لا تسمع فیہا لاغیات، کہ کئی بندے کئیاں دے چہرے اللہ دا قرآن کہندا ہے 14ویں رات دے چن وانگو چمکن گے تے کئیاں دے منہ کالے ہون گے۔ سب تو پہلا جدا منہ کالا ہوئے گا وہ بے نماز ہوئے گا، بے نماز دا منہ کالا ہو جائے گا۔
نمازی بندے دا منہ چمکدار ہوئے گا. اللہ اکبر اللہ. ارباں خرباں بندے ہون گے نا, ارباں خرباں بندے ہون گے, اینے بندے ہون گے انتو شمار ہی کوئی نہیں نام. آپ فرماندے نے لوگوں میں حوض کوثر تے کھڑا ہوواں گا. صحابہ کہندے نے سونیا اینے رش وچوں سانو سیاںو گے کیویں, پہچانو گے کیویں؟ آپ فرماندے نے گھوڑے ہون وچ گھوڑیاں دے 5 کلیان گھوڑے ہون جنہاں دے پیر چٹے ہون, ہاتھ پیر چٹے ہون, ڈبیاں گھوڑیاں والا جویں گھوڑیاں وچوں سیان لے گا. آپ فرماندے نے امتیو میں تانوں وی سیان لواں گا. سونے نبیا لکھاں کروڑاں ارباں بندیاں خرباں وچوں کیویں سیاںو گے؟ آپ فرماندے نے آ تواڈے وضو دے اعضاء ایویں چمکن گے جویں 14ویں رات دا چن چمکدا ہے. جنہیں زندگی وضو کیتا ہی نہیں سونے پھر سیاں کے کرو گے کی؟ سن لو دھیان نال. آپ فرماندے نے پھر میں حوض کوثر تو پانی پیاواں گا. حوض کوثر تو پانی کون بھج بھج آن کئی طرف تلاب دے, بھج بھج آن کئی طرف تلاب دے, پر پلاوے ساکی جام شراب دے. نس نس آن کئی طرف تلاب دے, کھڑے ہو جاون ادبوں پیش جناب دے. پر پلاوے ساکی جام شراب دے. پیندیاں پیندیاں رونق چہرے اتے آئی آ, اے چٹھی آسمانو احمد سرور نو آئی آ. کئیاں نو نبی پاک گلاساں پیان گے, پیالے پیان گے, وضو دے نشاناں تو سیان کے پلان گے. تے کئیاں نو میرے نبی اے آن گے آپ گلاس بھی رکھ دیں گے, پیالے بھی رکھ دیں گے. انج کر کے میرا نبی حوض کوثر تو بک بھر کے منہ نہ لا دیں گے. حوض کوثر تو سونے یہ کون نے جنہوں بکا نال پہ پلاندے ہو نبوت والے ہاتھ؟ اللہ تہاڈی قسمت فرمائے, اللہ سارا دی قسمت فرمائے. ایک نہ تائیں سرور عالم تے پر بک پلاون, پج پج نال پیار انہاں دے منہ دے نال لگاون. تے پوچھن والے تائیں حضرت کھول سناون حالے. اے دنیا پر آئے میرا دین سناون والے. بے نماز قیامت والے دن فرعون تے حمان تے قارون ابی بن خلف دے نال ہوئے گا. بے نماز ایڈا بھڑا دا اثر ہوئے گا. پیر سلطان بہو کہندے نے صبح اٹھ کے بے نماز ایڈا بھڑا ہے کتا اسور اللہ کے سجدے پہ جاندا ہے, آندا اللہ سونیا بے نماز متھے نہ لائی نام. اللہ اکبر اللہ. بابا فرید کے اندر بے نماز ایمان ہی کوئی نہیں, مرن لگیا جے ہوے وی رتی پورا کڈ کے بے ایمان مار کے جہنم دی طرف رسید کیتا جاندا ہے. پیر جیلانی فرماندے نے لوگوں 17 اونٹاں دی لین لگی ہوے اخیر لے تے بے نماز بیٹھا ہوے, مینوں کو آکھے اگلے اونٹ دی مہاری پکڑ ہے, میں نہیں پکڑنی اس واسطے کہ اخیر لے تے بے نماز بیٹھا ہے. آپ فرماندے نے اے دا جنازہ بھی نہ پڑھو, اینوں مسلماناں دے قبرستان وچ بھی دفن نہ کرو. امام شافعی تے امام مالک کہندے نے بے نماز نو قرضہ نہ دیو. امام ابو حنیفہ فرماندے نے گورنمنٹ نو چاہیے بے نماز نو جیلے بند کر دے. آمنہ دے لال فرماندے نے میں ویکھے آیا اپنی آنکھاں نال بے نماز دا سر کٹیج رہا سی. ایک بی بی آئی موسیٰ نبی کو حضرت جی توبہ کرنی چاہنی ہوں. فرمایا کی ہویا
آندی ہے دو گناہ کیتے نے پتہ نہیں معافیاں ملن گی کہ نہیں. آپ فرماندے نے کی گناہ؟ کہندی ہے پہلا برائی کیتی ہے وہ دوجا گناہ ہے جڑا بچہ پیدا ہوا ہے جمدے دے گل گھٹ کے مار دیتا ہے. ہن مینوں دسو میری توبہ ہے کہ نہیں؟ آپ فرماندے نے بی بی چھتی چھتی میری آنکھاں تو دور ہو جا, مینوں تے ڈر پیا لگدا کہ اگ نہ وسن لگ پوے. لکھیا کہ بی بی ٹوٹا دل لے کے جا رہی, ٹوٹا دل لے کے. آسمان تو جبریل آ گیا, حضرت نے موڑ دیتا جی نہ موڑو, اینی گنہگار اے نہیں جنہ بے نماز گنہگار. ویرو سب تو زیادہ گنہگار بے نماز. موضوع تو بڑا لمبا ہے, ابھی تو کچھ بھی نہیں بنیا پر گھنٹہ ہو گیا. میں اتفاق کرنا پھر رہی زندگی پہ انشاءاللہ پھر صحیح. اللہ عمل دی توفیق عطا فرمائے. آخر دعوانا الحمدللہ رب العالمین.